اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ واقعی ہی متقی اور پرہیزگاراں دا انجام اچھا اللہ دی ذات نے اس آیہ کریمہ دے وچ فرمائے۔ قانون خدا ہے اور قانون قدرت ہے کہ حضرت انسان اللہ دی ذات جے کو خلق فرمائے اور شعور عطا کیتا سی۔ قرآن مجید دے اندر اور تاریخ دیاں کتاباں دے اندر علماء کرام فرمیندے رہندن اور یہ اللہ دا قانون ہے اور وعدہ ہے اللہ دا کہ مومن جدہ بھی اس دنیا تو انتقال کرے سی اپنا حساب اس دنیا دے دے کے ویسی اللہ مومن کو اے تونی موت دا ذائقہ نہیں چکھیندا جب تک اتھا دنیا تے مال دا نقصان، اولاد دا نقصان، جان دا نقصان، بیماری، اس قسم دی تکلیف اور مصیبت اچ گرفتار کریندا ہے کہ مومن اپنا حساب اس دنیا تے دے کے جدہ اللہ دی ذات دے کول پہنچدا ہے یعنی کہ قبر تو عالم برزخ وچ اون ویلے پاک اور پاکیزہ ہوندا ہے اور بے داغ ہوندا ہے اور نرا کھرا یعنی کہ کھرے پن دے وچ اللہ دی عدالت جو پیش تھیندا ہے جدہ عالم برزخ وچ ویندا ہے تو اس دنیا دے تے حساب مومن دے کے ویندا ہے یا کہ اللہ کو اولاد نیک عطا کریندا ہے ان دی پچھوں اولاد نیک ہوندی ہے ان دی اولاد جو ایسا عمل سرزد تھیندا ہے کوئی ایسی نیکی سرزد تھیندی ہے کہ جہاں دے وچ اللہ او کو فشار قبر اور اس عذاب وچوں جڑا عالم برزخ دے وچ او مبتلا ہوندا ہے اللہ اس تو آزاد کر دیندے، اللہ اس تو چھٹکارا دے دیندا ہے۔ حضرت عیسیٰ دے ایک چھوٹی جی گل ہے، حضرت عیسیٰ دے دور دے وچ حضرت عیسیٰ علیہ السلام اللہ دا اولو العظم پیغمبر ہے اور رسول بھی ہے۔ حضرت عیسیٰ سفر تے ویندے پے ہیں نال حواری ہیں، ایک قبرستان دے نزدیک گئے تو حضرت عیسیٰ ایک قبر دے نزدیک رکے اور حیران تھی کہ قبر والے دی طرف صاحب قبر تو دیکھن پائے گئے تو حواریہ نے جس لئے دے 4 قدم اگھن ٹرے تو حواریہ نے پوچھا کہ یا نبی اللہ یہ کیوں رکے بھی اور کیا دے پائے ہوئے اور وہ جلدی نال گزر گئے تو حضرت عیسیٰ علیہ السلام فرمائے کہ اے میرے حواریوں اس صاحب قبر دے عذاب ہوندا پیا ہے، اس واسطے میں تھوڑی جی عبرت حاصل کیتی ہے اور وہ جلدی نال گزر گیا۔ کچھ عرصے دے بعد حضرت عیسیٰ اس سے راہ تو کچھ عرصے دے بعد اس سے راہ تو اس سے غستان دے نالو گزرے تو اس صاحب قبر تے اللہ نے رحمت دے فرشتے نازل کیتے اور او کو بخش دیتا، اس دے عذاب کو نہیں، اس میت دے عذاب قبر نہیں۔ تو حضرت عیسیٰ نے التجا کی تھی کہ پروردگار کچھ عرصہ پہلے گزرا اس صاحب قبر تے عذاب ہے، ہون آیا تو رحمت دے فرشتے نازل تھیندے پین اور مغفرت ہو گئی اور عذاب ٹل گئے۔ تو آواز قدرت ہے کہ اے عیسیٰ واقعی تو سچا ہے، میرے نبی ہیں، جدہ گزرا ہمیں اس صاحب قبر تے عذاب ہے، گناہگار ہے، ہن واپس آئیں تو میں بخش چھوڑا ہے، مغفرت کر چھوڑیے اور قبر تے رحمت دے فرشتے نازل تھیندے پین۔ ان دی وجہ یہ ہے وہ میرے علم چے اے اللہ دی ذات نے فرمایا کہ میرے علم چے کہ اس دا بیٹا سن شعور کو پہنچائے اور مومنین مسلمانہ واسطے ایک راہ یعنی کہ ایک راہ درست کیتا سی کہ انہوں مومن اور مسلمان گزر ونجن تو آسانی تھی وے انہوں دے گزرن دے وچ انہوں دی راہ دی کوئی پرابلم نہ تھی وے، آسانی پیدا تھی وے کہ وہ فراخی نال اور آسانی نال اس راہ تو گزر ونجن۔ ان دے بیٹا دے عمل اس دے بیٹے دا عمل میں رب کو پسند آ گئے
اندے ہی عمل کو دے دے ہوئے میں اس دے والد کو بخش دیتا ہے اور اندے والد دے میں عذاب ٹال لیتا ہے اور اندے گناہ میں معاف کر چھوڑن اندے بیٹے دے ای عمل دے صدقے. تو سنن والے حضرات کے اگر ہک راہ فراخ اور آسان بناون نال بیٹے دا یہ عمل اللہ دی ذات نے قبول کیتا اور اس دے والد دی مغفرت کیتی تو یہ انسان کو کچھ ایسیا نیکیاں میں پہلے عرض کیتا ہے کہ کچھ نیکیاں انسان تو ایسیا سرزد تھینیاں کہ اللہ دی ذات ان دی مغفرت عذاب برزخ تو اس کو بچا گھندا ہے اور ان دی مغفرت کر دیندا ہے. تا اس واسطے زندگی دے وچ اللہ مومن دی ازمائش کر گھندا ہے ان دے تے بیٹے دی موت اولاد دی موت مال دا نقصان یا اس قسم دی بیماری اندے تے مسلط کر دیندا ہے جن دی وجہ دے پر اندے گناہ جھڑدے رہندن اور اندے گناہ کردے رہندن جویں خزاں دے موسم دے وچ پتے جھڑدن ایویں مومن دے گناہ جھڑدن اور او مومن دی اللہ اگھاں واسطے کھرا اور اس کو قبول کر گندا اور اندے گناہ معاف کر چھوڑندا ہے ان دی مغفرت کر چھوڑندا ہے. ایو جی یعنی کہ ایک حضرت موسیٰ دے زمانے دے وچ چھوٹا جہا میں واقعہ یاد آ گئے ناظرین تک پہنچا دیواں اور ان دے وچ ایک درس بھی ہے اور عبرت بھی ہے کہ حضرت موسیٰ دے زمانے دے وچ ایک عبد خدا بنی اسرائیل دے وچوں حضرت موسیٰ نے اپنے لکھاں بنی اسرائیل دے وچوں نیک منتخب کیتے کچھ لوگ سینکڑوں دی تعداد تے بد کچھ بنداں دی تعداد دوتے کہ ہن 70 بندہ منتخب کیتا 70 چوں 7 منتخب کیتے 7 چوں 1 کو چنا اور او بنی اسرائیل پورے بنی اسرائیل قبیلے دے وچ اوہی بندہ جے کو حضرت موسیٰ نے انتخاب کیتا اور چنا وہ بندہ حضرت موسیٰ دی نظر دے وچ پورے بنی اسرائیل دے وچ نیک اور عزت دار اور شریف اور پرہیزگار اور متقی ہے. اللہ دی نظر دے وچ بھی او بنی اسرائیل دا او بندہ خاصان خدا ہے اور مقرب خدا ہے اور اللہ دا بھی پسندیدہ ہے. حضرت موسیٰ نے او کو نال لایا کہ اے بندہ خدا یہ بنی اسرائیل دے مختلف جڑے لوگ ہیں میرے تے مختلف قسم دے الزام لیندن اور مختلف قسم دے میرے تے باتاں کرندن آ کوہتور دے تے میرے نال چل اور اتھا من کے دیکھ کہ اللہ دی ذات دے گو موسیٰ دا مقام کیا ہے موسیٰ دی عزت کیا ہے اور موسیٰ دا درجہ اللہ دی نظر دے وچ موسیٰ کتنا مقبول ہے اور اللہ دی نظر دے وچ موسیٰ دا مقام کیا ہے آ میں نال چل. کوہتور تے گھن گیا کوہتور دی اوڑ تے بلہا کے آپ مناجات واسطے کوہتور تے روانہ تھی گیا اور خدا نال محوے مناجات تھیا. جتنی دیر میرے رب کو منظور ہے حضرت موسیٰ نے کلام الہی کیتا اور اللہ دی ذات نال کلام کیتا. جس ٹائم اجازت منگی اور واپس آیا دیکھے تو وہ بندہ پہاڑ دی ٹوچ ایک درندہ اس دے مسلط تھیا اور وہ درندے نے اندے حملہ کیتا اور اس دا چہرہ چیر پھاڑ دیتا اور کھا چھوڑا. حضرت موسیٰ جس ٹائم واپس آئے تے اے ماجرا ڈٹھا اپنے اس نیک بندے دا اے حشر اے حالت دیکھ کے حضرت موسیٰ حیرانی دے عالم دے وچ واپس کوہتور تے دوڑے اور سجدے ڈھائے کے فریاد کیتی اور التجا کیتی کہ پروردگار ایک کیا ماجرا ہے ایک کیا مسئلہ ہے کہ اتنا نیک انسان بنی اسرائیل چن کے آیا اتنا عظیم انسان حالت یہ ہے کہ کسی درندے نے وہ چیر پاڑ دیتا ہے اور ان کا چہرہ کھا گئے. تو آواز قدرت ہے میرے رب دا پیغام آیا میرے رب نے فرمایا کہ اے موسیٰ جو کچھ میں رب جاننا وہ تو نہیں جانتا. واقعی یہ نیک ہے میری نظر چی پسندیدہ ہے خاصان خدا ہے نیک سیرت ہے اچھا ہے پرہیزگار ہے متقی ہے. لیکن اس عبد خدا کو اس بندے کو اس میرے بندے کو ایک خطا تھا ایک گناہ تھیا جڑا کہ میں رب کو پسند نہیں. اون گناہ دی سزا اس تے میں خود میں رب کریم نے اندو تے ایک جانور کو مسلط کر کے ایک زخمی چیر پاڑ دیتا اور اندہ چہرہ نوچ گیا ہے اس جانور نے وہ اندے گناہ دا کفارہ اس دنیا تے میں رب نے دے دیتا ہے. اللہ اکبر. اس دنیا تے
इंदा हिसाब चुकता मैं कर छोड़ा है कि जिस टाइम ये मेरे को आवे इंदे दामन दे उत्ते गुनाह दा दाग ना होवे। इस वास्ते मैं दरिंदा मुसलत करके वो गुनाह वाला हिसाब इतना चुकता कर दिता है और हुण मेरे को खरा पाकीज़ा पाक दामन जन्नत दे विच पहुंच चुका है। तो ऐ मूसा जिन्हां को मैं पसंद करना, जेड़े बंदे जेड़ा इंसान मेरे को पसंद होंदा है उको मैं दुनिया दे उत्ते मुसीबतां तकलीफां दे विच मुबतला करके उसकी जेड़ी कोई बदन दे उत्ते गुनाह दी मैल कुचैल होंदी है वो इस दुनिया दे उत्ते मैं उनका हिसाब चुकता करके जन्नत दे विच आला दर्जा दे छुड़ेंदा रहंदा कि जिस टाइम मेरी बारगाह दे विच आवे तो पाक पाकीज़ा और शफाफ थी के आवे।